جن کا وہ پڑھائے نہیں جاتے اور ہر ایک کے مقدر میں کہاں دیدار نبی کا ابو لہب کو نبی دکھائے نہیں جاتے لاتے علامہ قرآن نجم القرآن فتح القرآن عظیم قاری قرآن جناب قاری محمد صدیق عطاری صاحب تشریف لاتے ہیں خدا کے قرآن سے ہمارے دلوں کو منور فرماتے ہیں ان کی آمد سے قبل ایک زوردار نعرہ نعرہ تکبیر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
يخرج منهما اللؤلؤ والمرجان كذبان دي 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 دي
دل اور سننا دل عقیدت کے سچوں کو بے تاب ہے دل عقیدت کے سچوں کو بے تاب ہے یا نبی آپ کا نقش پاک چاہ کے دل عقیدت کے سچوں کو بے تاب ہے یا نبی آپ کا نقش پاک چاہ کے میری آنکھوں کو حسرت ہے دیدار کی یا نبی آپ کا جلوائے حق نما چاہیے اور حشر میں مجھ سے پوچھا توجہ خاص چاہتے ہوئے حشر میں مجھ سے پوچھا خدا نے اگر بتا ہے گنہگار کیا چاہیے عرض کر دوں گا تیری عطا کی قسم مصطفیٰ چاہیے مصطفیٰ چاہیے کیونکہ نہ دنیا چاہتا ہوں نہ چاہتا چاہتا ہوں نہ ہوں رسول بلبل مدینہ عاشق مدینہ ہماری عزت بزن بزن کے مہمان شناسا عزت ملائے ادب ملائے جناب محمد عارف کریم کی صاحب تشریف لاتے ہیں ان کی آمد سے قبل ایک زوردار نعرہ ہے تکبیر جب ہم گاتے ہیں نعرہ تکبیر ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر سینے کا زور لگا کے نعرہ رسالت نعرہ رسالت ہاتھاں اٹھا کے نعرہ رسالت نعرہ مالک کا نام صدیق عزیز محمد فرمائے اور جن دوستوں نے اج دی بزم نو سجایا ہے میں دعا کر رہا ہوں انہاں دے رزق مال دے وچ جان دے وچ اولاد دے وچ کرو برکت عطا فرمائے اور جن دوست باپ دور و نزدیک تو چل کے آئے ہوئے ہر قدم دے بدلے مالک نیکیاں عطا فرمائے مالک کائنات سارے گناہ معاف فرمائے سارے سب تے اللہ پاک اپنے حبیب دے صدقے کرم فرمائے سونی بزم جنہ دوستاں نے سجایا ہے سب کو مدینہ شریف دی حاضری اللہ نصیب فرمائے اور میں انتہائی مشکور ہوں اپنے بڑے بھائی جناب محترم سلیم صادق بھائی جنہوں نے میرے جنہ چیز بزند ویچ آج جنہیں موقع تھا فرمایا دعائے مالک کائنات میرا پڑھنا اور سب دا سننا اپنی بارگاہ قبول فرمائے محبت دے نال بڑے پیار دے نال ایہی محبت نا آقا دی بارگاہ درود پڑھنا سب نے کہ آقا نو ساڈے تے پیار آ جائے کوئی نہ پروموشن رہے اپنی نوکری سب نے پیش کرنی بڑی محبت نال صلی اللہ علیہ وسلم رسول اللہ پڑھئے
حضور دی بارگاہ پیش کریے کوئی لب خاموش نہ رہے. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم جن دوست بیٹھے ہو آواز بالکل نہیں ہے ایک بار سینے کا زور لا کے شیطان کا کلیجا پھٹ جائے اچھی آواز نہ کھو. اللهم صل على سيدنا محمد. بولو اللهم سيدنا محمد. اللهم سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. ہونٹ حضور دی چوکھٹ تے جنوں سمجھ لگے جنوں سمجھ لگے او سبحان اللہ ضرور آکھے. ہونٹ حضور دی چوکھٹ تے میں مل دے مل دے مر جاواں. اس تو وڈی کیڑی موت ہو سکدی ہے حضور دے بوئے تے آوے. ہونٹ حضور دی چوکھٹ تے میں مل دے مر جاواں. ہونٹ حضور دی چوکھٹ تے میں مل دے مر جاواں. تحفے پاک درودہ والے تحفے پاک درودہ والے کل دیا مر جاواں. اللهم سیدنا محمد. بولو اللهم محمد. آپ دے در دے ٹکڑے کھا کھا سرکار دا لنگر جڑا کھا دے کھوے نا سبحان اللہ. سینے دا زور لا کے آکھو ذرا سبحان اللہ. آپ دے در دے ٹکڑے کھا کھا ساڈے سب دے ٹبر پل دے نے. آپ دے در دے ٹکڑے کھا کھا ساڈے سب دے ٹبر پل دے نے. تے جیڑے پڑھن درود انہاں دی جیڑے پڑھن درود انہاں دی قبر تے دیوے پل دے نے. اللهم صل علی محمد. اللهم محمد. اللهم صل على محمد. ہتھ ید اللہ تے مکھ وجہ اللہ تے سر یاسین دا سہرا اے. قرآن دے وچوں نعت سونے دے. ہتھ ید اللہ تے مکھ وجہ اللہ سر یاسین دا سہرا اے. انج لگدا اللہ نے بنایا انج لگدا اللہ نے بنایا پوچھ پوچھ یار دا چہرا اے. اللهم صل علی اللہ تہاڈے ذوق نو سلامت رکھے ماشاءاللہ محبت نال. اللهم صل علی سیدنا محمد. اللهم سیدنا محمد. اور پوری توجہ چاہواں گا پوری توجہ چاہواں گا. اکھیاں وچ مازاغ دے ڈورے اللہ کرے سب نو حضور دی زیارت ہو جائے سب نو سرکار دی زیارت ہو جائے. اکھیاں وچ مازاغ دے ڈورے تے موڈے کمبل کالا اے.
اکھیاں وچ ماں داغ دے ڈورے موڈے کمبل کالا اے سارے سونے نالو سونا سارے سونے نالو سونا سونیا زلفا والا اللهم محمد اللهم محمد اللهم تھوڑی آواز تھوڑی بتا تھوڑی آواز اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد سونے ربا کر دے پوری اج حسرت سب دے سینے دی سونے ربا کر دے پوری حسرت سب دے سینے دی اینا سارے عاشقانو اینا سارے عاشقانو لا دے مہر مدینے دی اللہم صل علی محمد اللہم سیدنا محمد اللهم صل على محمد اللهم صل على محمد محشر وچ جے پچھیا رب نے سلیم بھائی تواڈی نظر بڑا خوبصورت شعر محشر وچ جے پچھیا رب نے دس شہزاد کی لینا اے نعرہ تکبیر سیدنا محمد اللهم صل على سیدزادیاں دی زیارت بھی کرو تے درود بھی پڑھو اللهم صل على سیدنا دین اللهم صل على سیدنا محمد شام سویر آل نبی دے الفت دا دم پردارو شام سویر آل نبی دے الفت دا دم پردارو بس شام سویر آل نبی دے الفت دا دم پردارو بس شام سویر آل نبی دے الفت دا دم پردارو تینو یار وظیفہ دسا تینو یار وظیفہ دسا حیدر حیدر کردارو اللهم صل علی حیدر حیدر اللهم صل علی سید محمد اللهم سیدنا محمد محشر وچ جے پچھیا رب نے سیدزادیاں دی نظر شیر کہ محشر وچ جے پچھیا رب نے محشر وچ جے پچھیا رب نے دس شہزاد کی لینا اے محشر وچ جے پچھیا رب نے دس شہزاد کی لینا اے آکھاں گا میں آل نبی دے آکھاں گا میں آل نبی دے قدماں دے وچ رہنا اے اللهم صل علی
سيدنا محمد اللهم صل على سيدنا محمد نہیں انج نہیں یار درود سن کے تے پڑھ کے بسم اللہ سینے وچ ٹھنڈ پئی تے پھر کہو سبحان اللہ سینے دا زور لا کے آکھو ذرا سبحان اللہ بڑا خوبصورت کلام میری حاضری انشاءاللہ زیادہ طویل نہیں شاہ صاحب تشریف میرے محترم ثنا خان تشریف فرما نے پنجابی کلام دے دو تین شعر اور اس تو بعد سلیم قادری صاحب نے ایک نعت پاک دا حکم کیتا ہے دو تین شعر ایک ہی نعت پڑھ لو جی ٹھیک جی ٹھیک وقت دے دامن دے وچ کیونکہ بالکل ہی گنجائش کوئی نہیں چند اشعار درود شریف ایک بار پھر پڑھو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا پیر سید نصیر الدین شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دا لکھے ہوئے کلام سلیم قادری صاحب نے حکم فرمایا چند اشعار میری زندگی کا تجھ سے یہ نظام چل رہا ہے میری زندگی کا تجھ سے جڑا بندہ سمجھتا ہے کہ زور دے صدقے میرا میرا کام چل رہا ہے وہ ایک بار میرے نال رل کے ایک بار کہہ دیں یا رسول اللہ میری زندگی کا تجھ سے یہ نظام چل